السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا إنما يريد الله ليذهب عنكم الرجس بے شک ارادہ کیتا ہے اللہ تعالیٰ نے تاکہ دور کر دے تواڈے تو پلیتی نو اے اہل بیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اور پاک کر دے وے توانوں پاک کر دینا۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دی ایک چھوٹی جی آیت کریمہ با ترجمہ تساں احباب دے پیش خدمت کی تھی ہے، محرم الحرام دا حرمت والا مہینہ جدی داستان اور جیڑا بڑا ہی معروف حضرت حسین دی شہادت نال منسوب ہے۔ ایک بات بنیادی طور تے یاد رکھنا، محرم الحرام دا مہینہ حرمت والا حضرت حسین دی وجہ تو نہیں، بلکہ قرآن پاک وچ الفاظ نے ان عدت الشہور عند اللہ اثنا عشر یوم خلق السماوات والارض، جدوں تو اللہ نے زمین تے آسمان نو پیدا کیتا ہے نا، اللہ تبارک و تعالی نے ادوں تو ہی سال دے 12 مہینے بنائے نے۔ ان 12 مہینیاں دے اندر
4 مہینے ایسے نے جڑے حرمت والے نے، احترام والے نے۔ ان چواں دے اندر محرم بھی حرمت والا مہینہ ہے، لیکن شاید لوگاں دے ذہن اندر یہ بات ہوئے کہ حضرت حسین دے واقعہ کربلا ہون دی وجہ تو یہ مہینہ حرمت والا ہویا ہے، یہ بات غلط۔ تو میرے بھائی، حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دی عظمت، فضائل، سیرت اور انہاں دی شان اللہ نے اتنی بلند بنائی ہے، انہاں دا مقام اتنا اونچا ہے کہ حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ اتنے عظیم شخص نے کہ ویکھو خلیفہ راشد، خلیفہ رابع حضرت علی رضی اللہ تعالی عنہ دے صاحبزادے نے، اور پھر اس تو بڑی فضیلت وے کہ سید النساء اہل الجنہ سیدہ فاطمۃ الزہراء رضی اللہ تعالی عنہا دے صاحبزادے نے۔ اس تو بڑی فضیلت کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے مکرم نواسے نے، اور میرے رب نے شان کنا عطا فرمایا ہے۔ اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ، اجے حضرت حسین دنیا تے نہیں آئے، اجے نام و نشان موجود نہیں، لیکن پشین گوئیاں، بشارتاں میرے اللہ نے پہلے ہی عطا فرمائیاں نے۔ ایک دن میرے پاک نبی دی چاچی حضرت عباس دی بیوی حضرت فضل دی امی ام فضل رضی اللہ تعالی عنہ صبح سویرے سویرے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی خدمت وچ آئیاں، رنگ اڈیا، چہرہ غم زدہ، پریشان۔ اللہ دے پاک نبی نو آ کے سلام عرض کی تھی۔ کتنے او خوش نصیب لوگ سن جنہاں نو پریشانی دے وقت اللہ دے رسول مل پیندے سن، اللہ دے رسول متھے لگ دے، حضور دا چہرہ پر انوار دے کے مطمئن ہو جاندے، اطمینان اختیار کر دے۔ حضرت ام فضل صبح صبح آئیاں تے کہن لگیاں اللہ دے رسول رات جڑی گزری ہے نا، اس رات اندر میں ایک خواب ویکھیا ہے، اس خواب نے منوں بڑا ہی بے چین کیتا ہے، پریشان ہوئیاں، بڑی غم زدہ واں۔ اللہ دے رسول فرماندے نے ام فضل چاچی خواب کی آیا ہے، ذرا خواب بیان کرو۔ ہمیشہ یاد رکھو جدوں ہی چنگا خواب آئے ادوں کسے اہل علم کولوں او دا سوال کرنا چاہیے، حدیث تو ثابت ہے۔ تے جے کوئی برا خواب آئے، بھیڑا آئے، ڈراؤنا آئے، وہ خواب کسی اگے بیان نہیں کرنا چاہیے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ کے کھبے موڑے تے 3 دفعہ تھوک چھڑنا چاہیے تاکہ وہ خواب پورا نہ ہوئے۔ تو رسول کریم علیہ السلام دی خدمت میں چاچی آئی کہ حضور منو رات بڑا خواب آیا تے بے چین آ، بڑی پریشان آ۔ آمینہ دے لال فرماندے نے اے میری چاچی جان رات دا خواب ذرا بیان فرماؤ۔ اے نہیں آکھیا خواب تو انو آیا مینو پتہ ہے میں جاننا کہ میں تو انو کی خواب، اے نہیں آکھیا، فرمایا چاچی خواب بیان کرو۔ چاچی ام فضل آندیاں نے اللہ دے رسول خواب میں اے ویکھے آئے تواڈے مبارک جسم دا ٹکڑا جسم نالوں وکھرا ہویا ٹوٹ گیا ہے، گوشت دا ٹکڑا لتا ہے تے میری چولی وچ آ ڈگائے، میری گود وچ تواڈے جسم دا ٹکڑا ڈگ پیا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے پھر ام فضل عرض کر دیاں نے آقا میں بڑی بے چین ہاں، تواڈا مبارک جسم، تواڈا ایڈا کرما والا جسم، رحمت للعالمین پیغمبر دا جسم، سردار نبیاں دا
او دے جسم دا ٹکڑا میری جھولی وچ آ گریا ہے۔ آقا فرماندے نے چچے ام فضل تیرا خواب بڑا ہی مبارک ہے، بڑا ہی برکت والا ہے، بڑا ہی بہتر ہے، ویکھن وچ تینوں اے بہتر نہیں لگیا لیکن اے دی تعبیر وے ایک وقت آئے گا اللہ میری فاطمہ نو اللہ بیٹا عطا فرمائے گا تے او بیٹا تیری گود وچ پرورش پائے گا، تیری گود وچ کھیلے گا، تیری گود وچ لوریاں لوے گا۔ اے تیری خواب دی تعبیر ہے۔ حضرت حسین دنیا تے آئے نہیں، خوشخبریاں پہلے ہی آ رہیاں نے۔ اللہ ایویں تے اعلان نہیں فرما رہا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ پہلے ہی بشارتاں دے رہنے، اللہ پہلے ہی خوشخبریاں سنا رہنے۔ پھر تھوڑا جہا وقت گزریا، عرصہ تھوڑا جہا گزردا ہے، ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو اطلاع مل دیئے، آقا نو بشارت مل دیئے کہ اللہ نے تواڈی بیٹی فاطمہ نو بیٹا عطا فرمایا ہے، اللہ نے تواڈے بیٹے نو خوشخبری عطا فرمائیے۔ اللہ دے پاک نبی دے سامنے حضرت حسین نو لے آندا گیا ہے۔ حضرت حسین دنیا تے آئے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے گود اندر پا دیتا گیا۔ اللہ دے پاک نبی نے سجے کان وچ اذان، کھبے کان وچ تکبیر کہیے تے پھر میرے پاک پیغمبر علیہ السلام نے حضرت حسین دے منہ اندر اپنے منہ میں کھجور چبا کے میرے پاک نبی نے اپنا لب مبارک نال شامل کر کے حضرت حسین دے تالو دے نال لگا دیتی ہے، گڑتی دیتی ہے۔ اے سنت طریقہ گڑتی دینا تے نیک بندے کولوں دوانا۔ اللہ دے پاک نبی پوچھ دے نے اے میرے پیارے علی ایدا نام کی رکھنا ہے؟ حضرت علی کہندے نے آقا ایدا نام حرب رکھنا ہے۔ آقا فرماندے نے بل حسین، فرمایا ایدا نا حرب نہیں رکھنا، حرب دا معنی ہے جنگ، لڑائی، جھگڑا، فساد، تے اے میرا بیٹا جھگڑے والا نہیں، اے لڑائیاں کرن والا نہیں، فساد برپا کرن والا نہیں۔ فرمایا بل حسین، اے میرا بیٹا حسین ہے، اے میرا بیٹا خوبصورت ہے، ایدا نام حسین رکھنا ہے۔ پھر 7 دناں دے جدوں حضرت حسین ہوئے، اللہ دے پاک نبی نے انہاں دی چنڈ لوائی، سر تو وال اتارے، چاندی دے برابر ایدا وزن کر کے صدقہ کر دیتا، یعنی چاندی تول کے والاں دے نال چاندی صدقہ خیرات کر دیتی۔ اے حکم ہے جدوں بھی مسلماناں دے کر بچہ پیدا ہوئے، جدوں چنڈ لواؤ او دے والاں دا وزن کر کے اونی چاندی صدقہ کرنا میرے نبی دی سنت ہے۔ آمینہ دے لال نے اے طریقہ اختیار فرمایا۔ پھر میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ دے نبی نے حضرت حسین دے عقیقے ہوتے 2 بکرے ذبح کیتے، کنے 2 مینڈے۔ اللہ بیٹا دے عقیقہ کریے 7ویں دن تے 2 جاناں ذبح کرنیاں میرے پاک نبی دی سنت ہے۔ پھر سنت طریقہ دسیا 2 مینڈے چھترے تے اسی بھی عقیقہ کرنے ہاں، اسی بچے کٹھے کر لینے ہاں، پھر آنے چلو انج کرو ایک وچھا ذبح کر دینے ہاں، اے 5 بچیاں دا عقیقہ ہو جائے گا۔ اللہ والیا اے تیرا اپنا طریقہ ہے، میرے نبی دی سنت نہیں ہو، اے بدعتی گناہی، اے سنت طریقہ نہیں ہو۔ اللہ دے پاک نبی نے بچے دے عقیقے ہوتے کنیاں جانا 2 تے بچی دے عقیقے تے 1۔ قربانی والیاں شرائط انہاں وچ نہیں، کوئی گل نہیں ماڑا بھی ہوئے کھیرا بھی ہوئے، کوئی گل نہیں
ਭੈਂਗਾ ਵੀ ਹੋਏ कोई गल नहीं, थोड़ा बहुता जख्मी भी होए हकीके ते लग जाता पर कुर्बानी ते नहीं लगता। अल्लाह दे पाक नबी ने ये कर देता है। फिर मेरे पाक नबी गाहे बगाहे हजरत हुसैन रजी अल्लाह तआला अन्हो नु अल्लाह दे नबी अपनी गोद अंदर उठा लिया कर दे। रब दे नबी प्यार कर दे, मेरे नबी इन्नी मुहब्बत कर दे, अल्लाह दे नबी चुक दे मस्जिद विच लै आउंदे। मेरे पाक नबी अपने सहाबा दी मजलिस दे अंदर बहिंदे, आका अपने नवासियां नू नाल लैके आ जांदे, इन्हां नाल मुहब्बत करदे। किस अंदाज नाल? कदी मेरे आका इन्हां नू चुमदे, कदी आका इन्हां नू सुंघदे। फरमाया ए मेरे दुनिया विच फुल ने। मेरे नबी इन्हां नाल प्यार करदे। फिर दुआ करदे, अल्लाह जिवें मैं इन्हां ते रहम करना, अल्लाह तू भी इन्हां ते रहम फरमा। अल्लाह इन्हां ते रहम कर, अल्लाह जिवें मैं इन्हां नाल मुहब्बत करना, अल्लाह तू भी इन्हां नाल मुहब्बत फरमा। ते मेरे पाक नबी अलैहिस्सलाम गाहे बगाहे इन्हां दी जहानत, इन्हां दा ख्याल, इन्हां दा इल्म आका चेक करते रहिंदे। एक दिन हजरत अली रजी अल्लाह तआला इंज मेरे पाक नबी दे मजलिस विच बैठे ने। सैयदा फातिमा भी ने, हजरत हसन भी ने, हजरत हुसैन भी ने, दीगर सहाबा बैठे ने। ते मेरे पाक नबी कोलों इलम दा सवाल करते ने पै, मुख्तलिफ सवालात करते ने। आका नमाज किवें पढ़नी है, जिहाद किवें करना है, गुसल किवें करना है, हज किवें करना है, ज़कात किन्नी देनी है, ये सवालात मुख्तलिफ हो रहे ने। अचानक मेरे पाक नबी दी नजर हजरत हुसैन ते पई, कोल बैठे सन। अल्लाह दे पाक नबी ने मजलिस दा रंग वेखिया, सहाबा ते अहले बैत बैठे हुए ने। ते जिन्हां दे बारे कुरान आंदा है, इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिजसा अहलल बैत व युतहिरकुम ततहीरा। अल्लाह आंदे ने मैं उरा इरादा कीता है, मैं रब ने की इरादा कीता है? फरमाया ले युज़हिबा अन्कुमुर रिजसा अहलल बैत। ऐ नबी दे घर वालिओ अहले बैत, मैं चाहना तुहाडे तो गंदगी दूर कर दियां, पलीती दूर कर दियां। की मान है? शिरक दूर कर दियां, तुहानू गुनाहां तो दूर कर दियां, तुहानू पलीदगी तो दूर करके वायु तहिरकुम ततहीरा, मैं तुहानू पाक कर दियां, ऐसा पाक कर दियां कि दुनिया विच होर कोई ऐसा पाक ना होवे। ते मेरे पाक नबी ने सवाल कर लिया इस मजलिस में हजरत हुसैन कोलों। आका फरमाते ने, बेटे हुसैन जी अल्लाह दे रसूल जी ना जान। आका फरमाते ने ये मजलिस विन पिया कितनी मुकद्दस है। अल्लाह दे आखिरी नबी दे विच ने, सहाबा ने, अहले बैत ने, तेरे माँ बाप ने। जी अल्लाह दे रसूल। फरमाया एक सवाल करन लगा मैं हुसैन तेरे कोलों। जी अल्लाह दे रसूल सवाल करो। आका फरमाते ने हुसैन शान मेरी ज्यादा है या तेरी ज्यादा है? सवाल कितना ही बड़ा है। आका उस बच्चे कोलों सवाल कर रहे ने, 5-7 साल उम्र है। फरमाया शान मेरी ज्यादा है या के तेरी ज्यादा है? हजरत हुसैन चुप हो गए, थोड़ी देर खामोश रह के ना ते अर्ज करते ने, आंदे ने नाना जान अदब नाल एदा जवाब अर्ज करना चाहना, अगर गुस्सा ना करो, महसूस ना करो, तो ही ना समझो, गुस्ताखी ना जानो। आका फरमाते ने मैं आप ही ते सवाल किया गुस्ताखी कादी है? ऐ हुसैन तू एदा जवाब दे। अर्ज करते ने आका एदा जवाब एवे, मेरे बाप दे मुतल्लिक तुहाडी ज़बानी नबूवत विचों निकलिया है, तुसां आप इरशाद फरमाया है अंत मिन्नी बे
منزلۃ من ہارون من موسیٰ، آقا فرماندے نے انت منی، اے علی تیرا رتبہ، تیری شان، تیرا مقام فرمایا انجیے جویں موسیٰ نبی دے بعد ہارون نبی دا سی۔ فرمایا علی تیری اینی شان ہے جویں ہارون نبی دیے حضرت موسیٰ دے بعد، لیکن ہارون نبی سن، تو نبی نہیں، تو نبی بولو۔ کتنا بڑا نکتہ وضاحت بیان فرمائی۔ آقا فرماندے نے انت منی بے منزلت من موسیٰ من ہارون من موسیٰ، اے میرے پیارے علی تیرا رتبہ انجی ہے جویں ہارون نبی دے موسیٰ دے بعد، لیکن ہارون نبی سے تو نبی نہیں، تے میرے بعد کوئی نبی نہیں آنا، میں آخری نبی ہاں۔ تے حضرت حسین آندے نے آقا تساں میرے باپ دے متعلق اے ارشاد فرمایا ہے؟ آقا فرماندے نے نعم یا حسین، ہاں ہاں حسین اے ہے، اے میں آکھے آئے۔ تے حضرت حسین آندے نے حضور اپنے باپ دے متعلق کوئی حدیث وکھاؤ۔ میرے باپ دے متعلق دے تو آڈا ارشاد ہے، اپنے باپ دے متعلق بھی انج دی کوئی حدیث وکھاؤ۔ اللہ دے رسول مسکرائے، آتے میرے پیارے حسین آندے نے آقا میری امی دے بارے تساں فرمایا ہے سید النساء اہل الجنہ، میری بیٹی فاطمہ جڑی ہے جنتی عورتاں دی سردار ہے، کہو سبحان اللہ، جنتی عورتاں دی سردار ہے۔ تے میرے حسین آندے نے اللہ دے رسول اپنی امی دے بارے کوئی حدیث وکھاؤ۔ تو اساں اپنی امی دے بارے کچھ آکھیا ہوئے، کسی اور نبی دا کوئی فرمان ہوئے سناؤ۔ میرے پاک نبی مسکرائے تے مجلس والے دنگ رہ گئے، حیران رہ گئے، پریشان ہو گئے۔ ہے تے بچہ ہے پر دا جواب بڑا معقول ہے تے بچہ ہے پر دا جواب بڑا اچھا ہے تے بال ہے پر دا جواب لا جواب ہے۔ آمینہ دے لال مسکرائے تے چپ دے چوپے ہو جاندے نے، پتہ کی لگدا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے اللہ ایویں نہیں اعلان فرمایا کہ میرا ارادہ ایوے میں انہاں نو گناہاں تو وکھرا کر دیاں، گناہ انہاں کولوں دور کر دیاں، پلیتی وکھری کر دیاں، انہاں نو پاک کر دیاں۔ اہل بیت انہاں اللہ نے رتبہ بنایا ہے، انہاں مقام بنایا ہے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ، کون حضرت حسین نے؟ ایک دن ایسا بھی ہویا اللہ دے پیارے پیغمبر علیہ السلام حضرت حسین نماز عصر پڑھ کے اللہ دے پاک نبی علیہ السلام مسجد چو نکلے، مسجد نبی چو باہر نکلے، نال حضرت علی نے رضی اللہ تعالیٰ عنہ انج نکلے نے تے میرے پاک نبی نے ویکھیا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ انج بچیاں نال کھیلن ڈے نے۔ اللہ دے پاک نبی اگے ودے اپنے آپ نو چکا کے انج ہاتھ بڑھائے، حضرت حسین نو چکن لگے، حضرت حسین اگے لگے تے دوڑ پے، جویں بچیاں دی عادت ہوندی ہے، اگے لگے تے دوڑ پے۔ کدی انج اللہ دے نبی نال نسن ڈے نے، اللہ اللہ اللہ، کدی میرے آقا انج ہاتھ بڑھاندے نے، حضرت حسین انج دوڑ پیندے، آقا انج بادے نے، حضرت حسین انج دوڑ پیندے نے۔ تے میرے پاک نبی علیہ السلام نے آخر پھڑ لیا، پھڑ کے چومیا، سنگیا تے کندیاں تے چک لیا، کو سبحان اللہ۔ حسین میں تیری عظمت تو صدقے جاواں، کسے دی سواری چولا پنگوڑا، کسے دی کوئی سواری، میں صدقے حسین تیری عظمت دے تینوں سواری بھی ملی ہے تے جڑا نبیاں دا سردار نبی ہے، اللہ نے تینوں سواری عطا فرمائی ہے۔ تے حضرت حسین رضی اللہ تعالیٰ کندھیاں تے چکے ہے،
کدی کدی نبی پاک چکا کے چوم لیندے نے تے پھر اگے تر پیندے نے ایک صحابی ویندے نے تے ویکھ کے آندے نے کیا بات ہے نعم الراقب آندے نے واہ حسین کتنی بڑی تیری عظمت ہے اللہ نے تینوں سواری کڈی اونچی عطا فرمائی ہے کڈی سواری تینوں بہتر عطا فرمائی ہے او بڑی چنگی سواری تے سوار ہوئے ہیں تے آمینہ دے لال چپ نہ رہ سکے آقا فرماندے نے سواری تے بڑے اونچی ہے تے جڑا سوار ہے چھوٹا ہے فرمایا سوار بھی بڑی عظمت والا ہے سوار بھی بڑی عزت والا ہے کیوں عزت والا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا نے میرے حسین حضرت حسین اتنی عظمت دے مالک نے ایک دن صحابہ آمدے نے مسجد نبوی تے اللہ دے پاک نبی علیہ السلام فرضاں دی نماز پڑھا رہے ہیں تے میرے پاک نبی نماز پڑھان دیاں سجدے وچ گئے نے اتنا لمبا سجدہ میرے پاک نبی نے کر لیا ہے صحابہ کہندے نے خطرہ لاحق ہو گیا شاید اللہ دے پاک نبی دی طبیعت خراب ہو گئی ہے یا کوئی وحی دا نزول ہو رہا ہے اتنا لمبا سجدہ ہو گیا ہے یا شاید اللہ دے نبی نے اللہ اکبر آکھیا ہے سانو نے سنیا گیا اتنا لمبا سجدہ ہو گیا ہے کافی لمبا سجدہ کرم دے بعد میرے پاک نبی علیہ السلام نے تسبیح پڑھی اللہ اکبر آکھیا آقا سجدے چو سر اٹھایا نماز مکمل فرمائی صحابہ نے اپنا اپنا خطرہ ظاہر فرمایا عرض کرتے نے آقا اسے تے پریشان ہو گئے سام اتنا لمبا سجدہ تو سا پہلے کدی نہیں فرمایا اج اتنا لمبا سجدہ کیوں کیتا ہے شاید وہی نازل ہو رہی ہے یا تسے بھول گئے ہو تے یا میرے پاک نبی تساں تسبیح آکھی ہے سانو نہیں پتہ لگیا تے میرے پاک نبی فرماندے نے نہ میں بھولیا نہ وہی آئیے تے نہ ہی میرے آقا فرماندے نے کوئی اور مسئلہ بنے ہے آقا فرماندے نے مسئلہ اے بنے ہے سجدے دی حالت وچ سا تے حسین آ گئے کون آئے رضی اللہ تعالی عنہ حضرت حسین تشریف لے آئے میں سجدے دی حالت وچ سا آ کے میرے کندھے اتے چڑھ گئے میں سجدے وچ سا میں لمبائی سجدہ کر دیتا میں کیا اونی دیر تک سار سجدے وچوں نہیں چکنا جنی دیر تک حسین کھیل کے تھلے نہ اتر آئے اے نے میرے حسین فرضاں دی نماز تے سجدہ اتنا لمبا میرے پاک نبی علیہ السلام نے کر دیتا ہے تے جے کوئی اج دا ہوندا مولوی صاحب دا کوئی نواسا بیٹا سجدے دی حالت وچ نماز دی حالت وچ آ جے مسجد وچ تے سارے مقتدیاں دے چہریاں تے تیوڑ بدل جاندے کیوں جی انج نے کہ یا نماز پڑھاؤ یا انہاں نو کھڑا لو اور پتہ ہی لگتا ہے بچیاں نال پیار کرے اے آؤن گے تے پتہ لگے گا نا سجدہ کیویں کرنا ہے رکوع کیویں کرنا ہے قیام کیویں کرنا ہے نماز کیویں پڑھنی ہے اللہ والے اب بچیاں نو مسجد وچ آؤن تو روکیا نہ کرو انہاں دا خیال رکھیا کرو بچے آن تربیت پان میرے پاک نبی علیہ السلام نے اللہ دے پاک نبی علیہ السلام نے سجدہ لمبا کر دیتا ہے حضرت حسین دی وجہ تو اللہ والیا ہر موقع تے میرے نبی یاد رکھ دینے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ایک دن پھر ایسا بھی آیا ہے اللہ دے نبی خطبہ دے رہے نے مسجد نبی وچ جمعے دا کادا خطبہ کتنا حساس مسئلہ ہے میرے آقا فرماندے نے جیڑا بندہ جمعہ پڑھنا آیا ہے تے مسجد وچ آ کے جمعہ پڑھ دیاں انہیں ایک کاکھ پھاڑ کے مسجد چو توڑ دیتا ہے یا چوک لیا ہے
آقا فرماندے نے انہیں جمعہ ضائع کر لیا. جمعہ اچھی بولو, جمعہ ضائع کر لیا ہے. تے جیڑا بندہ گلاں پیا کردا ہے تو جاندا چپ کر جمعہ ہون ڈیا ہے. فرمایا جنہیں آکھیا نا چپ کر جا انہیں بھی جمعہ ضائع کر. تے اسی آ کے جمعے ایک دوسرے نو حال چال پوچھتے رہنے ہاں کی حال ہے سلام لینے ہاں او دے سارے حوال پوچھنے ہاں. اے لغو گل جے اے جمعہ نہیں جے ہوندا. آ کے خاموشی نہ 2 رکعت نماز پڑھو جے خطبہ جاری ہے آ کے چپ کر کے بیٹھ جاؤ. آمینہ دے لال علیہ السلام نے سانو تعلیم دیتی ہے. میرے آقا نے ایتھے فرمایا جمعہ ضائع ہو جاندہ ہے تے ادھر آقا خطبہ جمعے دا دے رہنے خطبہ ارشاد فرما رہے ہیں. تے میرے پاک نبی علیہ السلام نا جمعے دا خطبہ دیندیاں ویکھیا اچانک نظر پئی حضرت حسن حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہما سرخ رنگ دے لمبے لمبے ہلے پائے نے تے انج مسجد نبی دے گیڑ تے میرے آقا دی نظر پئی نا تے اے دوویں شہزادے مسجد وچ داخل ہوئے. بچپن عمرے لمبیاں کمیزاں نے کدی انہاں کمیزاں نال پیر اڑدا ڈگ پیندے نے کدی اٹھ پیندے نے کدی ڈگ دے نے کدی اٹھ پیندے نے. آقا علیہ السلام دی نظر پیندی ہے تے میرے پاک نبی علیہ السلام نے جمعے دا خطبہ روک دیتا. آقا منبر تو تھلے اتر آئے. انج صحابہ چوں آقا پھٹ دے چیر دے ہوئے اگے چلے گئے. جا کے میرے آقا زمین تے بہ گئے. حضرت حسن نو چک لیا حضرت حسین نو چک لیا. آقا چم دے نے سینے نہ لاندے نے سنگ دے نے. آقا پھر صحابہ ویکھن ڈے نے منظر. کسے صحابی اعتراض نہیں کیتا چنگا جمعہ پڑھان ڈے ہو تسی تے بالاں نال کھیڈن ڈے ہو. نا میرے آقا علیہ السلام نام انج کر کے انہاں نو لے کے آئے منبر دے کول. ایک نو سجے پاسے بٹھایا ایک نو کھبے پاسے بٹھا دیتا ہے تے میرے پاک نبی علیہ السلام نام انہاں دعا وال ویندے نے. پھر میرے آقا صحابہ کرام وال ویندے نے تے اللہ دے پاک نبی علیہ السلام فی الفور کہہ دیندے نے. میرے پاک نبی فرماندے نے آقا فرماندے نے صدق اللہ تعالی کو سبحان اللہ. صدق اللہ تعالی انما اموالکم و اولادکم فتنہ واللہ عندہ اجر عظیم. آقا فرماندے نے اللہ نے سچ آکھیا ہے مال تے اولاد ازمائش ہے. مال تے اولاد ازمائش ہے. فرمایا ویکھو میرے کولوں انہاں نواسیاں نو ڈگ دیاں اٹھ دیاں ویکھیا نہیں گیا. تے ادھر میرے آقا فرماندے نے جن نے ایک تیلا توڑیا جمعہ ضائع ہو جائے گا. پاویں ایمان والا کتنا بھی اچا ہوئے پاویں ابو بکر صدیق ہوئے پاویں عمر ہوئے او دے لیے او حکم ہے. ایتھے ابو بکر صدیق نہیں ایتھے حضرت حسین نے حضرت حسن نے میرے آقا نے آپ جا کے چکے ہیں لے آ کے رکھے آئے تے فرمایا اللہ نے سچ کے آئے انہاں رتبہ انہاں شان تے انہاں مقام اللہ دے نزدیک انہاں دا رسول اللہ دے نزدیک انہاں دا ہے. اللہ دے پاک نبی علیہ السلام نام حضرت انس رضی اللہ تعالی عنہ سب کو رضی اللہ تعالی جس صحابی نے 10 سال میرے نبی دیاں جتیاں سیدھیاں کیتیاں نے او صحابی آندے نے کہ میں ایک دن سوال کیتا اللہ دے پاک نبی کولوں. سوال ایک کیتا ہے ایو بیتکا احب الیکا اللہ دے نبی سارے اہل بیت وچوں سب نالوں زیادہ تسی کدے نال محبت تے پیار کر دے ہو. حضرت انس آندے نے صحابی میں سوال کیتا کہ سارے اہل بیت وچوں سب نالوں زیادہ تسے کدے نال پیار کر دے ہو. تے میرے آقا فرماندے نے الحسن والحسین حسن حسین نال سب نالوں زیادہ محمد نو پیار ہے. اچھی کو سبحان اللہ.
انہاں میرے پاک نبی علیہ السلام انہاں نال محبت فرمایا کر دے۔ حضرت اسامہ فرماندے نے ایک دن نبی پاک علیہ السلام دے کول دوویں بھائی نے تے میرے پاک نبی نے حضرت حسن حسین نو گود وچ بٹھایا ہویا تے میرے نبی گودے بٹھا کے نہ دعا نواسیاں نو انج ہاتھ چکے نے اللہ کول دعا کردے نے اللہ سانو بھی دعا دی توفیق عطا فرمائے۔ اولاداں لئی دعا کریا کرو اللہ کولوں، اللہ کولوں عمر دراز دی، انہاں دی نیک نامی دی، انہاں دی صحت دی، انہاں دے علم دی، عمر دراز دی، دولت دی، انہاں لئی دعا کریا کرو۔ تے میرے آقا دعا کی کردے نے اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما۔ اللہ جیڑا بندہ انہاں دعاں نال پیار کرے گا، اللہ میں محمد تیرے کو دعا کرنا تم ہی او دے نال پیار کری۔ اللہ جیڑا حسن حسین نال پیار کرے اللہ تم ہی او دے نال پیار کری۔ تے جی دے سینے وچ ایمان دی رتی بھی ہے حسن حسین او دیاں اکھاں دا تارا ہے۔ سارے جگ نالوں سانو حضرت حسن حسین نالوں پیار۔ اللہ والیا دیکھنا حضرت رسول کریم دی عادت حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دے کول ایک دن میرے آقا تشریف لے آئے اور میرے پاک نبی علیہ السلام فرماندے نے او دعیا الیہ ابنیا، فرمایا فاطمہ میرے دعا بیٹیاں شہزادیاں نو میرے کول لے کے آ، دعا نو لے آندا گیا۔ میرے پاک نبی علیہ السلام نے جی میں پھول سونگی دے نا انج حضرت حسن حسین نو سونگیا ہے سبحان اللہ۔ فرمایا مینوں انہاں چو خوشبو آندی ہے، خوشبو کے اونا آوے کہ جنتی نوجواناں دے سردار نے، اور بھی بڑے نبی گزرے نے، اونا دے نواسے بھی گزرے نے، اونا دیاں اولاداں بھی گزریاں نے، 1,24,000 نبیاں وچوں کسے نبی نے بھی اپنے نواسیاں نو اے نہیں آکھیا جیڑا میرے نبی نے اپنے نواسیاں نو آکھیا ہے۔ اے فضائل کسے اور نبی دے نواسے دے نہیں جڑے اللہ نے حضرت رسول کریم دے نواسیاں نو عطا فرمائے نے، انہاں نو سنگ دے نے تے میرے پاک نبی چوم دے نے۔ آقا فرماندے نے فاطمہ میں انہاں نو چومنا تے سنگنا محمد دے دل نو چین آ جاندا ہے، محمد دا دل سکھی ہوندا ہے، دل اقرار وچ آ جاندا ہے، دل سکون وچ آ جاندا ہے۔ اللہ والیا پتہ اے لگدا ہے اللہ دے رسول دا فرمان الحسن والحسین ہما ریحانیان من الدنیا، فرمایا اے میرے دنیا وچ بھی پھول نے تے جنت وچ بھی اے ہی میرے پھول نے۔ اللہ پاک نے اتنا رتبہ عطا فرمایا رسول کریم علیہ السلام دا، اللہ دے پیارے نبی اتنا پیار فرمایا کر دے، اتنی محبت میرے پاک نبی حضرت حسن حسین نہ کر دے۔ ایک دن نہ مروان بن حکم وقت دا حکمران مدینے دا گورنر پتہ لگا حافظ الحدیث محدث زمان حضرت ابو ہریرہ سب کہو رضی اللہ تعالی عنہ بیمار نے تے بڑے شدید بیمار نے، موت و حیات دی کشمکش وچ نے تے مروان بن حکم وقت دا گورنر حضرت ابو ہریرہ دے در تے آیا کہ میں بیمار پرسی کر کے آواں خبر لے کے آواں۔ حضرت ابو ہریرہ دے کول آیا، اے اپنی چار پائی تے لیٹے نے تے کھراٹے پہ لیندے نے تے درد نال کرا رہے نے، ہائے ہائے دیاں آوازاں نکل رہیاں نے۔ حضرت ابو ہریرہ دے کول آیا، آ کے سلام لیا، بیٹھ گیا، آ کے پوچھن لگ پیا، حال احوال پوچھیا، گلاں باتاں کر دے رہے تے گلاں کردیاں عنوان ایسا بن گیا تے کہن لگا مروان ابو ہریرہ میں ایک سوال کرنا ہے۔ کہندے نے کرو کی سوال ہے؟ آندے نے سوال وے بڑیاں تیرے نام مجلساں کیتیاں نے، اللہ دے رسول دیاں بڑیاں حدیثاں تینوں یاد نے، پر ایک گل دی سمجھ نہیں آئی، آج تک میں تیری زبان وچوں حضرت حسن حسین دے متعلق کوئی گل نہیں کدی سنی۔
حضرت ابو ہریرہ دا چہرہ متغیر ہو گیا، غصے وچ آ گئے، لیٹے سن اٹھ کے بہ گئے، جسم کمبن ڈے ہے تے آندے نے اے مروان میں اللہ دے پاک نبی دے اونا نواسیاں دے متعلق اپنی زبان کیویں حرکت وچ لے آ سکنا، میں کیویں اونا دے متعلق کوئی گل کر سکنا وا۔ فرمایا ایک سفر تے ساں، سن لے آندے نے ایک سفر تے ساں، اسی جنگ تے جا رہے ساں، نال حضرت فاطمہ سن، حضرت حسن حسین سن، صحابہ اکرام سن، آندے نے چل دیاں ایک جگہ تے ڈیرا پایا، پڑاؤ ڈالیا، خیمے لگا دیتے، اللہ دے پاک نبی علیہ السلام خیمیاں تو الگ نے، حضرت فاطمہ خیمے دے اندر نے، تے حضرت حسن حسین فاطمہ کول سن، تے دوواں دے رون دی آواز آن لگ پئی۔ اے حضرت ابو ہریرہ مروان بن حکم نو گل سنا رہے نے، آندے نے رون دی آواز آ رہی ہے تے میرے پاک نبی مصروف ہی ہے، تیر سیدھے کرن ڈے سن اللہ دے نبی، تے میرے آقا نے تیر اوتھے ہی چھڈے تے آقا خیمے دے دروازے تے آئے، آقا نے آواز ماری فاطمہ، جی اللہ دے رسول، فرمایا میرے بچے کیوں رو رہے نے، لیا ذرا حضرت حسن مینوں پکڑا دے، آندے نے ابو ہریرہ میں اپنی اکھاں نال ویکھیا، انج دوواں ہتھاں نال حضرت فاطمہ نے حضرت حسن نو چکے ہے، انج ہاتھ کڈ کے خیمے دے دروازے تو باہر اللہ دے رسول کھڑے نے، حیا ویکھو میرے نبی دا کنا دھی دا گھر ہے تے لیکن اگے ود کے بغیر اجازت دے بیٹی دے خیمے وچ نہیں گیا، بیٹی دا خیمہ اسی آنے بھرا دا گھر ہے، چاچے دا گھر ہے، فلانے دا گھر ہے، خیر ہی ہے، ایڈا وڈا گناہ جے تسی سوچ نہیں سکدے۔ میرے پاک نبی دا کلمہ پڑھن والیو، اللہ دے نبی بیٹی دے خیمے وچ بغیر اجازت دے فرمایا باہر ہی پھڑا دے، دروازے چو ہاتھ باہر کڑ کے حضرت حسن نو پکڑایا۔ ابو ہریرہ فرماندے نے میں اپنی اکھاں نال ویکھیا اللہ دے رسول نے چومیا سنگیا، اگلا عمل اللہ دے پاک نبی نے سینے نہ لا کے گھٹ کے جفی لائی حضرت حسن نال، سبحان اللہ، تے پھر میرے آقا پیچھا ہٹایا، انج سجا ہاتھ حضرت حسن دی گدی تے رکھیا، گردن تے رکھیا، تے آقا نے اپنی زبان مبارک باہر کڈی، کہو سبحان اللہ، پھر کہو سبحان اللہ، زبان مبارک باہر کڈی تے میرے آقا نے حضرت حسن دے منہ وچ پا دیتے، سبحان اللہ، فرمایا بچہ سی نام تے حضرت حسن نو ویکھیا میرے پاک نبی دی زبان نو چوسن لگ پے، واہ حسن تیری مقدر دا کیا کہنا، حسن تیری شان دا کیا کہنا، چوس چوس کے جدوں چپ ہو گئے، خاموش ہو گئے، آقا نے چوم کے پھر دوبارہ حضرت فاطمہ نو پھڑا دے، فرمایا لیا ہن بینو حسین پھڑا دے، پھر حضرت حسین پڑھائے، آقا نے چومیا سونگیا سینے لایا، اپنی زبان کڈ کے حضرت حسین دے منہ وچ پا دیتی، حضرت حسین چوس رہنے چوم رہنے تے میرے پاک نبی علیہ السلام اسی طرح ہی کھڑے نے، صحابی آندے نے میں ویکھن ڈیا کنی دیر تک حضرت حسین اللہ دے رسول دے زبان چوس دے رہے، اپنی مرضی نال زبان نو چھڑے آئے، پھر میرے آقا نے چومیا تے واپ پکڑا دیتا ہے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے مروان ایڈے اچھے رتبے والے لوگوں دے متعلق زبان کھول کے میں اپنا نامہ اعمال کالا کرنا ہے، اللہ اللہ اللہ، اور یارو حضرت حسین نو جیڑا نہیں مندا اہل حدیثوں نو مسلمان ہی، اسی سنی حضرت حسین نو شہیدان دا امام مننے آ، شہیدان دا بادشاہ مننے آ، پر حضرت حسین نو نفع نقصان دا مالک سمجھ دے، حضرت حسین نو مشکل کشا نہیں سمجھ دے، حضرت حسین نو جنتی جوانہ دے سردار سمجھنے آ، حضرت حسین نو صحابی رسول مننے آ، حضرت حسین نو مظلوم مننے آ، حضرت حسین دے شہادت نو شہادت سمجھنے آ، پر حضرت حسین دی شہادت نو تجارت نہیں کر دے، ویچ دے نہیں،
کاروبار نہیں بناندے۔ اللہ والیا حضرت حسین نو اللہ دے رسول دا نواسا منیا تے جنتی جوانا دا سردار منیا، حضرت فاطمہ دے جسم دا ٹکڑا منیا، حضرت حسن حضرت حسین نو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے صاحبزادے منیا۔ ایک دن ایسا بھی آیا ہے میرے پاک نبی دے ایک صحابی نے، اللہ دے رسول علیہ السلام دے صحابی اپنی امی کو بیٹھے نے، نہ میرے ذہن چو صحابی دا نکل گیا ہے۔ صحابی نو ماں کہن دیئے وے میرے بیٹے حنزلہ وے اللہ دے رسول کو قدوں دا گئے ہیں، دور محلے وچ رہندے سن۔ آندے نے ماں جی کافی دن ہو گئے نے میں اللہ دے پاک نبی نو مل نہیں سکیا۔ آندیے تو کیدا بد نصیب ہیں وے اللہ دے رسول موجود نے، زندہ نے، وے دعا کرایا کر، جایا کر، ملیا کر، انہاں کو دعا لیا کر، زیارت کریا کر، گناہ معاف ہوندے نے۔ آندے نے ماں جی پچھلی غلطی دی معافی، میں آج ہی شام دی نماز مسجد نبی پڑھاں گا تے اللہ دے رسول نو ملاں گا۔ صحابی آندے نے میں آیا آ کے مسجد نبی دے اندر مغرب دی نماز پڑھی، اللہ تانوں ہی نصیب فرمائے، اچھی آمین کہہ دیا۔ صحابی آندے نے میں نماز پڑھی مسجد نبی اندر تے اللہ دے رسول نماز پڑھا کے نہ معمول نہ نکل پیا اپنے گھر وال تے میں بھی مگر تر پیا۔ آندے نے جد ویلے آقا اپنے دروازے تے پہنچے میرے قدماں دے آہٹ دی آواز سنی، صحابی آندے نے رسول نے پیچھے پرت کے ویکھیا، فرمایا ہاں بھائی، اللہ دے رسول نے صحابی دا نام لیا، ہاں بھائی کیویں آیا ہے؟ عرض کردہ سونیا تہاڈی زیارت واسطے۔ سب تو پہلا جملہ آمینہ دے لال فرماندے نے اپنی امی نو میرا سلام آکھی۔ سبحان اللہ، اللہ وحی دے ذریعے دس دے نے سونیا تیرے اینے اچھے محبت کرن والے لوگ نے، میرے آقا فرماندے نے پیاریا اپنی امی نو میرا سلام آکھیں تے ایک میرا پیغام ہی دیویں۔ اللہ دے رسول او کیڑا پیغام ہے؟ فرمایا ایسی خوشخبری ہے جیڑے ہونے ہی فرشتہ لے کے آیا ہے، آج ایسا دروازہ آسمان دا کھلے ہے جیڑا پہلا کدے نہیں کھلیا۔ اللہ دے رسول کے پیغام آیا ہے، فرمایا او فرشتہ زمین تے پہلا کدی نہیں آیا، آج آیا ہے۔ پیغام کی ہے؟ فرمایا پیغام نے دے گیا ہے، آندہ سونیا میں اللہ والوں آیا پیغام لے کے، الحسن والحسین سید الشباب اہل الجنہ، تو آڈا بیٹا حسن تو آڈا نواسا حسین جنتی نوجوانہ دے اللہ نے سردار بنا دیتا ہے۔ تے نال فرمایا سید النساء اہل الجنہ، تو اڈے بیٹی فاطمہ نو اللہ نے جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے۔ فرمایا اے پیغام اللہ نے دیتا ہے، کن نے دیتا ہے؟ اچھی بولو، اے رتبہ اللہ نے دیتا ہے، اے رتبہ اللہ دے رسول نے دیتا ہے، اے فرشتہ پیا پیغام دیندہ ہے۔ ایویں نہیں اللہ فرماندے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ کہندے نے میرا ارادہ میرا دل اے چاہندہ ہے گناہ انہاں تو دور کر دیاں، اہل بیت نو شرک کولوں دور کر دیاں، کفر کولوں دور کر دیاں، انہاں نو ایسا پاک کر دیاں کہ دنیا وچ انہاں دی مثال ہی قائم ہو جائے۔ اج ویکھ لو اہل بیت دے نام تے لوگ قربان ہو جاندے نے، قربانیاں کردے نے۔ اللہ والیا حضرت حسین نو اللہ نے بڑا ہی رتبہ عطا فرمایا، اینا رتبہ اینا مقام کسے دا نہیں۔ ایک دن ایسا ہے حضرت عمر فاروق صاحب کو رضی اللہ تعالی عنہ جمعہ دا خطبہ مسجد نبوی اندر ممبر رسول تے دیندے نے پہ، حضرت حسن حسین بھی بیٹھے سن، حضرت علی بھی بیٹھے تے دیگر سے آبا نہ مسجد نبوی بھری ہے تے میرے عمر خطبہ دین ڈے نے، حضرت حسین اٹھ بیٹھے تے کھڑے ہو کے آندے نے عمر میرے نانے دے ممبر تو تھلے اتریا، میرے نانے دے ممبر تو۔ حضرت علی آندے نے حسین کی کرن دے ہیں تھلے بہ جا۔ حضرت عمر فرماندے نے علی نا میری یہ دی گل ہے،
تو نہیں بولنا۔ میرے پیارے حسین حضرت عمر رضی اللہ تعالی فرماندے نے حسین اکرم پھر آکھو کی آکھیا جی؟ آندے نے میرے نانے دا ممبر ہے، تھلے اترے اپنے نانے دے ممبر تے جا کے جمعہ پڑھا۔ حضرت عمر مسکران دے تھلے اترے، حضرت حسین دا چہرہ چومیا، اکھاں وچوں زارو قطاراں سو آ گئے۔ کہنے لگے حسین اے گواہی قیامت دے دن بھی دے دیں کہ عمر تیرے نانے دے ممبر تے خطبہ جمعہ دیندا رہا ہے۔ اللہ والیا اے صحابہ دا پیار انہاں دے نال اللہ دی قسم لکھاں دے حساب نال میرے عمر حضرت حسن حسین نو وظیفہ دیندے سن، وظیفہ کہ ساڈے اہل بیت نے نبی دے نواسے نے، انہاں صحابہ نال پیار۔ ایک دن حضرت ابو بکر نماز اثر پڑھ کے مسجد نبی تو نکلے، حضرت حسین حسن رضی اللہ تعالیٰ کھیڈن ڈے سن، میرے پیارے ابو بکر نے کندھیاں تے چک لیا، کندھیاں چوک کے چومدے نے تے نال فرماندے نے حضرت علی نال سن، آندے نے علی حسن دا چہرہ نبی پاک نال زیادہ مشابہت رکھدا ہے تواڈے نالوں، سینے تو لے کے چہرے تک حضرت حسن رضی اللہ تعالیٰ دا چہرہ نبی پاک دے مشابہ، سینے تو لے کے پیرا تک حضرت حسین نبی پاک دے مشابہ سن رضی اللہ تعالیٰ۔ اس واسطے حضرت علی نے ویکھیا مسکران لگ پے۔ صحابہ کرام اینا اہل بیت نال پیار کردے سن، محبت کردے سن۔ اج اہل بیت دی آڑ وچ صحابہ دی گستاخی نہ کرو، صحابہ دی توہین نہ کرو، صحابہ تے تبرہ نہ کرو، صحابہ تے زبان نہ کھولو۔ صحابہ تے اگر اہل بیت دا نام لے کے تبرہ کرو گے، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے آنا قیامت دا دن ہوئے گا، اہل بیت دا ہاتھ ہوئے گا، تیرا گریبان ہوئے گا کہ ساڑھے نہ تینا پیار کردے سن، تو صحابہ تے کیویں تبرہ کردہ رہے ہیں، تو ابو بکر تے کیویں بکواس کردہ رہے ہیں، عمر تے تبرہ کردہ رہے ہیں۔ اس واسطے اللہ والو صحابہ تے تبرہ کرن والے اللہ دی لعنت دے مستحق نے، رسول اللہ دی لعنت دے مستحق نے، فرشتیاں دی لعنت دے مستحق نے، قیامت تک دے مومناں دی لعنت دے مستحق نے۔ اس واسطے اللہ سانو اہل بیت نال بھی پیار نصیب فرمائے، صحابہ دی اللہ عزت احترام کرن دی توفیق عطا فرمائے۔ انت ولی فی الدنیا والآخرہ توفنا مسلما والحقنا بالصالحین۔ سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔